لبيك يا رسول الله لبيك يا حبيب الله. ایک ساڈا جو بھی اسلام آباد جا بیٹھے وہ کہندا میں حضور کی زیارت ہوئی ہزاروں بار حضور کی زیارت ہوئی کہندا جی میں سارے پچھلی ہزار صدی میں میرے جیسا نابغہ روزگار پیدا نہیں ہوا کہندا پچھلی ہزار صدی میرے جیسا نابغہ روزگار نہیں جمیا میں آتا تو عجیب ہی جمیا ساڈے فقیراں تے اپنی فقیری تے اپنا علم حضور دی ناموس واسطے خرچ کیتا ہے کہندے جی میرے جیسا نابغہ یعنی دادا صاحب بھی وچ رگڑے گئے کہندا پچھلی ہزار صدی میرے جیسا جمیا ہی کوئی نہیں میں کہا واقعی تیرے جیسا کوئی نہیں جمیا جنہ حضور دی عزت اور ناموس تے غداری کیتی تو خود تے پیرا دے نہ سکیا جنہ پیرا دتا تو انہوں ہی قاتل کہہ چھڈیا توں جی گل اپنے آپ کو کہندا میں شیخ الاسلام ہاں تے میں جناب بڑا بڑا فلاں ہاں تے میں کہا کمینیا یہ علم تے رسول اللہ واسطے چاہیے سی استعمال ہونا دنیا تو جا کے چیلنج کرتا کینیڈا وچ امریکہ وچ اور کمینیو تسا حضور دے خاکے بنائے میں آ کے رسول اللہ دا غلام گل کرو میرے نال تسی سانو لوگ کہندے ہلکی بات کرو ہلکی بات کرو میں کہا ہلکی بات تے تاں ہو سکدی مینوں کوئی چنڈ مارے ہلکی بات بتاؤں غلطی میری کو کرسی پہ تھلے سوٹ دیا میں نے کوئی دو لتر مارے جب رسول اللہ کے بارے میں بات ہوگی پھر ہلکی نہیں ہوگی پھر ایسے کر کے بات ہوگی کہنا مجھے ہزاروں بار حضور کی زیارت ہوئی میں آگے تین ایک باری بھی نہیں ہوئی جھوٹیا لنڈیا گلا کرنا تو سمجھنا دین دے وارث کی کوئی نہیں ہے دین دے وارث بیٹھے ہاں تینوں زیارت ہوئی تو پھر بیان کرنا حضور دا چہرہ انور کیوں جیسی بیان کرنا تینوں زیارت بھی ہوئی تو بیان کر آلہ حضرت پیر میرے علی شاہ صاحب ایک جھلک خواب وچ ویکھی تے او کہندے پڑھیا لکھیا سب بلا رہی ایک نام سجن دا گا رہی رگ رگ دے لولو ساہاں نال دل لگیا بے پرواہاں نال جتھے دم مرن دی نہیں مجال صلی اللہ علیہ ذوالجلال صوفی محمد اللہ جتا صاحب فرمانے ہوں سن کراؤ لاہور والے فرمانے ہیں کتے دی رسی مالک دے ہاتھ وچ ہوے تے شیر نوں وی پے جاندا ہوے مالک دے ہاتھ وچ امریکہ دے ہاتھ وچ نہ ہوے کینیڈا دے ہاتھ وچ نہ ہوے تو مڑ کے ہزاراں واری تینوں زیارت ہوئی تو مڑ کے کینیڈا جانا تو ٹیشو لوکاں تبرک دے طور تے دیندا رہیا اسلام آباد دے ٹیشو مک گئے چبل نہ ہوئے تو کس حیثیت نال ممتاز قادری نو قاتل کیا تو تیرے گھر دے بیریل دی حفاظت واسطے 13 بندے مر گئے تیرے گھر دے بیریل دی حفاظت واسطے 13 بندے مرے جو شہید ہیں جڑے بچ گئے وہ غازی تو انہاں نو جا کے چندا رہیا تو انہاں دے گھر وچ گیا تیرے گھر دے بیریل دی حفاظت واسطے بندے مرن تے شہید ہیں تو مینوں دس نبی دی ناموس تے 27 گولیاں مارن والا قاتل کیویں اسلام آباد وہ آئے ہی اس وقت کی وہ کہتا ہے یہاں کسی کو کافر نہیں کہا جائے گا آپ جانتے ہی نہیں ہیں وہ کتنا بڑا ایجنڈا لے کر آیا وہ کہنے لگا یہاں کسی کو کافر ہی نہیں کہا جائے گا یہ ایجنڈا لے کر آیا وہ کینیڈا سے کافر کسی کو یہاں نہیں کہا جائے گا اس کا مطلب یہ ہے کہ قیدیانیوں کو پھر کیا کہا جائے گا اور پھر کہتا ہے میرے ساتھ ایک رات کی بجائے میرے ساتھ گزارنا پتنی لیلۃ القدر کی بھی آگے بکواس کرتا رہا ہماری قوم سنتی رہی